جڑے بندے رو پہ عبادت ہو گئی جڑا بندہ نہیں رو سکنا جھولی بتا دے جتنی حجوہ دی خیرات من سے ملوے سی اور رومن دیئے رومن دی رات بندہ رو رو کے تھک میں دے بشری دکاجے تھک میں نہ تھک پیو کوئی گلہ نہیں ذکر دی عزت دی قسم کربلا تو لے کے کوفہ کوفہ تو لے کے شام علی دیاں دھیاں حسین رو دیاں نہیں تھکی تھوڑی علاقہ بھی اپنے وطن بھی اپنے گھر بھی اپنے محلہ بھی اپنے مرضی دے نالوں دے پیو میڈیا ماوا پی رو دین بھیڑا پی رو دین نائے نہ کوئی روکے نالے نہ توانو کوئی روکے نالے کھلوتا ممبر دیا ممبر نے حسین دی قبر دی شبیہ کریم کربلا دی قبر تے میڈا ہاتھ تھے بھائی جان تو روکے نالے کوئی نہیں ایڈی غریب بھائی بھرا کرو بیا کوئی نیسا مرے دا کوئی پتھر مرے دا کوئی تماچے مرے دا کوئی تازیانی مرے دا وینو کرنا چاہتا جنہ وینا تے مجھے سمک وے دیئے آج سے منظوری اللہ وینے آج ترے رجب غلاری میں ترے رجب 254 ہجری علامہ سیف جسنے میری امام کو ظہر ملی آج سیف صرف زمین سوگوار نہیں آسمان بھی سوگوار جنت بھی اندر حورا دیوان کھلیان آئے کیڑا بندے جڑا ماتن نہیں کریں دا ایک فرشتے جبریل دے سوال کیتا جبریل اللہ دے نام تے دشاو جنت دے اندر سوگوار کیوں اوڑا دیوان کیوں کھلی ہوئی جبریل پران دے نال ماتن کیتا جبریل فرشتے تاج لہا تے کی تارشیاں وچ اعلانے آج دسمالا ولایت دا ایک لحظے دا مہمان جنہ ماتم کرنے آدھے پہ جگر دے ٹکڑے پرانے نہیں بچن دا کوئی مکانے پیا پگ بدوے دائے عسکری کو تائیوں دس دائے سرا توجہ سارا دی ہوگی کوئی لوگی مجلس نہیں لکھوار جبریل فرشتے تاج لہا کے تے کی تارشیاں وچ اعلانے آج دسمالا ولایت دا ایک لحظے دا مہمان آدھے پہ جگر دے ٹکڑے پرانے نہیں بچن دا کوئی مکانے آدھے پیا پگ بدوے دائے یتیمی دی پگ پیا پگ بدوے دائے بچڑے کو تائیوں دس دائے سرخ جہاں میں بسم اللہ کرا توجہ ساری اندھی ہو گئی تھوڑا تھوڑا قریب ہو جا سو بھائی جان ضرور پڑھتے جاؤ تھوڑا تھوڑا قریب ہو جا مہربانی سارے تھوڑا تھوڑا ہاں بڑی قابل قبول مجلس ہے اور یہ موضوعات روزانہ بیان نہیں ہوں گے اسے واسطے میرے دل ہے مجھولہ فضائل نہ پڑھتا لیکن دوسرا ماحول اتنا سونا بنا دیتا کہ میں تفصیلی طور پہ آج 10ویں امام دی کہانی تم سنا مٹی دے میں کرو منڈالیو کربلا دے بعد دکھ مکے نہیں بسم اللہ کرا فریاد دے مولا حاجی شیخ مالک زندگی دراز فرماوی تھوڑی گل دی ترجمانی میں کرنا چاہتا کہ حاجی شیخ گل کی تھی ترجمانی میں سبیقت دے کرنا چاہتا
رسول خدا تو لے کے امام حسن عسکری علیہ السلام تک کوئی معصوم ایسا نہیں جو سکھ دی زندگی گزارے. جڑے بندے مٹی تے ویکھ کے رومن سباب سمجھے دیو ہی کو تھی ہے محمد دی جڑی بابے دے بعد شفا نہیں موت منگ دی رہی. کربلا دے بعد دکھ مکے نہیں نہ پہلے کسی معصوم سکھ نہ زندگی گزاری لوگا گزارن دیتی نہیں نہ کربلا دے بعد کسی معصوم سکھ نہ زندگی گزاری. جس بندے دی نگاہ میں دیا لباس ہے مولا علی علیہ السلام دی کہانی دیکھ لو 19 رمضان ضرب لگی 21 رمضان 50 ہجری 40 ہجری دھیاں کوفے یتیم ہو گئے. امام حسن علیہ السلام جے کو مسلمانہ کئی دفعہ زہر دیتی 28 سفر 50 ہجری میں امام دارو پرواز کر کیا کہ مسلمان رجے نہ حسن دے جنازے تے تیر مارے. یہ نقصان گئے نا بید اولاد رسول اللہ حسین بادشاہ جے دی لاش دفن کسی نہیں کی. امام سجاد دی زندگی پہ دکھ گزر گئی لوگ عزیز. امام محمد باقر دی دکھ دی اندر گزر گئی لوگ عزیز. امام جعفر صادق علیہ السلام دی زندگی پہ دکھ دی اندر گزر گئی لوگ عزیز. 7ویں امام کو جان دے اس پوری دان اس امام دے کوئی نظر جملہ کرنا چاہتا جس امام دے وطن تے انوی پتران تے جنازہ مزدور آ جایا. میں بسم اللہ کہہ رہا بسم اللہ کہہ رہا بڑی قبول مکان ہے جی. ہائے ہائے امام موسیٰ کاظم علیہ السلام کو بھی زیر دیتی. امام علی رضا علیہ السلام نے خراسان بلا کے وطن علامہ سے زیر دیتی. امام محمد تقی علیہ السلام نے بغداد کے اندر زیر دیتی. جس امام کو رومن آستے سے اکٹھے ہوئی تھی امام علی نقی الحادی اس امام دی میں کہانی سنانا چاہتا ہوں. 5 رجب المرجب 214 ہجری امام دا دنیا تے نزول ہوئی. امام دی پاکمہ دا نام جناب سمانہ خاتون اور والد گرامی امام محمد تقی. اس امام دے حدیث اس دکھن کتابت کے اندر کتابہ پڑھو کہ پھٹ دے. یہ مضمون میں واسطے تفسیر طور پر پڑھنا چاہتا کیونکہ یہ پڑھیا جان دے ہیں کیونکہ بہت زیادہ محنت درکار ہے ان چیزوں کو بھیجن پڑھنا چاہتا. جنہیں 2 بند میں خطبے دے بات پڑھیں گے پاکستان اس سب تو پہلے میں پڑھے اجی تک اور کسی نہیں پڑھی. اگر بعد اس میرے بات کسی پڑھنے تو میرے تو سن کی پڑھنے. لیکن محمد والے محمد ہے جو بھی کرے لیکن سب تو پہلے یہ مضمون میں ٹھیک ہے. پہلا دکھ میرے امام دا 6 سال دے سن چ یتیم ہوئے. تو زمین شہری کو میں امام ہے جب 6 سال دے سن یتیم. یتیم بھی وطن تے نہیں ہویا پردیس دی یتیم. بابا قتل ہو گیا 6 سال دا پتر یتیم ہو گیا. میں کو مولا دے پاک ممبر دی قسم ہے پہلا دکھ 6 سال دے سن یتیم. دوجا دکھ میری امام دا لوگاں میرے جسم امام کو بھی وطن چھڑایا جی میں مدینے دے لوگاں حسین کو وطن چھڑایا. بسم اللہ کر بسم اللہ کر بسم اللہ کر. لوگاں وطن چھڑایا میرے جسم امام کو لوں جی میں لوگاں حسین کو وطن چھڑایا. میں کتاب دے اندر پڑھے مدینے دے گورنر اس کا نام عبید اللہ لکھا ہے.
یہ بہت بڑا ظالم ہے. اس خط لکھے متوکل عباسی دے پاسی آنکھو بے شمار. اگر متوکل شیعہ دا 10واں امام تیرے خلاف لشکر جمع کریں دا اصلہ اکٹھا کریں دا. کتاب کا نام ہے حیات امامی علی نقی الاسلام. لکھنا لے علامہ پروفیسر لطیف انصاری. گجرانی جنانی چھائے سیال کوٹ تو پیچھے ڈسکا. یہ ڈسکے دی عالم دین بہت بڑے عالم دین. انہوں نے لکھی کتاب حیات امامی علی نقی الاسلام جڑی میرے کو موجود ہے. اس وچوں میں سارا مضمون پڑھنا چاہتا ہوں. عبید اللہ متوکل نو پیا دے جو شیعہ دا 10واں امام تیرے خلاف لشکر جمع کرے دا. اچانک تیرے تے حملہ کرے تیری حکومت نو خطرے. شیعہ دے امام دا کوئی انتظام کرے. اس یحییٰ بن حرسمہ نو چھڈے. یحییٰ بن حرسمہ دے پاسے دیکھ کیا دے ایویں کر 2000 فوج دا لشکر لے جا مدینے جا. اگر شیعہ دا امام عزت دے نال آوے تے لے, اگر نہ آوے تے جس رنگ وچ بیٹھا ہوئے گرفتار کر کے کھیل. لیکن مولا دے پاک ممبر دی قسم میں آج مضمون پڑھے جا سن تے کل تواڈے واسطے آسانی ہو جاسی. آج حیران کی نال سن سو تے کل کوئی پڑھ سی تواڈی اکھیں وس پوشن تے انشاءاللہ زندگی دا سامان غم موجود ہے. روز سوتنا جتنا لی دیا پردادار دیا نو منظور ہویا. یہ بڑی اہم گلاں ہیں جڑیاں میں جناب دی نظر کرنا چاہتا. مٹی تے بیک کے رو منڈالیوں میں کہ مولا دے پاک ممبر دی قسم میں 2000 دا لشکر لے کے یحییٰ بن حرسمہ ٹریا سامنے چوں مدینے دے پاس. جس کے لئے مدینے دے بارو آیا نا امام علی نقی علیہ السلام رسول خدا دی قبر نوحان اللہ کے رون دے تے رو رو کے بیا دیا. نانا میں امام غافل نہیں ہوندہ. نانا امام ہوندے جس کی کائنات دیا ذرے تے نگاہ ہوئے. نانا میں جاندہ مدینے دے بارو لشکر آ گئے انہاں میں گرفتار کرنے تے میں لے جاسم شام آگا تے نانا اے میری زندگی دا آخری سفر ہے. اس کے بعد میں واپس کوئی نہیں ہمنا. میرا آخری سلام قبول فرماؤ. میں بسم اللہ کرا رسول خدا دی قبر تے سلام کر کے اچھن پورے مجمع چک بندی سمجھ کی ہے کی تھی میرا مقصد مکمل ہے. لے قرآن تے رکھ میرے ساتھ رسول خدا دا سلام کر کے میرا 10واں امام اس قبر تے آئے جس قبر تے آج بھی سایہ کوئی نہیں. نام چاون دی ضرورت نہیں سارا کو پتہ لگیے محمد دی زخمی تھی دی قبر تے آکے جھڑ پیے دی قبر تے بوسا ڈیک کیا دے اور میریاں ٹوٹیاں پسلیاں آلی دادی دادی میرا سلام ہوئے. دادی میں دنیا میں دا میری زندگی دا آخری سفر ہے. دادی وطن دادی حسین بھی چھوڑے دادی وطن میں بھی چھوڑی دفی لیکن دادی حسین بادشاہ دا پتر سجاد گیا تے واپس پر لایا آکے تواڈے قدمہ دے اندر سم گیا. دادی جی سفر تے میں دا پیا دادی نہ میں واپس سامنے نہ میرے پترہ واپس سامنے دادی نہ میری ادھیا واپس سامنے. میں بسم اللہ کرا میں کہ مولا دی پاک ممبر دی قسم ہے روز رسول دا سلام کر کے جناب سیدہ دی قبر دا سلام کر کے تو نے میرا 10واں امام باہر آئی. جس لئے امام باہر آئی نا جنت البقیع جو سامنے کھڑا ہا یحییٰ بن حرسمہ. امام فرمایا آگئے آدھی جی مولا آگئے. امام فرمایا میں امام میں جاندہ تسی منو سامر لے کے جائیں دلال انتظار کرو میں اپنی پرداداروں کو ملنا کیونکہ میں واپس تا کوئی نہیں آمنا. انہوں دے حالات بھی ساڑھے ماں انہوں کو اللہ دے حوالے کرے اپنے پرداداروں کو ملنا وا. ترے پتر میرے امام دیتے ایک دھی ہے امام علی نقی علیہ السلام دے ترے پتر ایک دھی ہے تے جیری دھی ہے نا وہ بابے دی سینے تے سمجھی ہے. جیتے بے کے رومن ڈالے امام علی نقی علیہ السلام اپنے گھر چاہے جس لئے مولا اپنے گھر چاہے نا تے پردادار سامنے کھڑے آئے. امام پردادارہ دے پاسے بچھے امام دیا آنکھیں بس پہ جانا. امام پردادارہ دے پاسے دیکھی فرمے دن میرا آخری سلام قبول فرماؤ. میں میدت بھی تے میں بات اس کوئی نہیں آمنا. امام پردادارہ دے پاسے دیکھتا فرمایا میری زندگی دی ایک حسرت ہے میری حسرت پوری کرو.
ایک پردہ بولے مولا تواڈی کیڑی حسرت ہے؟ امام فرمایا میں مٹی تے ایویں سمجھا جی میں میت ہونے ہیں تے تسا میری چوگردوں حال پا کے ایویں مین کرو جی میں بھیڑا بھیراواں دی میت تے مین کرے تسا ایویں مین کرو جی میں ماں پتر دی لاش تے بے کے مین کرے دیے تسا ایویں مین کرو جی میں دھی پیو دی میت تے بے کے مین کرے دیے میں واپس کوئی نہیں آمنا میں کو زہر ملتا میں بسم اللہ کرنا پردادار امام نے چوگردوں حال پا کے رون دے رہے یہ کوئی کہانی نہیں سنا رہا اپنے کولوں نہیں سنا رہا تاریخ سنا رہا تاریخ دیا گلا سنا رہا دنیا میں بکھاون واسطے امام نو ایک باعزت سواری تے بٹھایا ہے علامہ زید تصدیق فرمیشن تشریف فرمائیں حاجی شیخ فرمیشن بزرگان بیٹھے دعا لون واسطے تے فکر کیا تھا دنیا میں بکھاون واسطے شاہ صاحب امام نو باعزت سواری تے بٹھایا ہے باعزت سواری تے بٹھا کے سامرا تے بہت حرام زادے ہیں باعزت سواری تے بٹھا کے سامرا دے اندر لے سامرا دے وچ ایک مکان ہے جس کا نام ہے خان سالی خان سالی تاریخ کا جملہ یہ ڈٹھا ہویا مکان ہے اے سامرا دی اندر او مکان ہے جتے سامرا دی فقیر راندے ہیں یعنی جس کا گھر کوئی نہیں ہوتا وہ ڈٹھا ہویا مکان جس کا نام خان سالی ٹوٹا پھوٹا مکان اتنے راندے ہیں سامرا دی منگن والے سامرا دی فقیر جنہاں تو کوئی گھر بار نہیں ہوتا اتھا دنیا میں بکھاون واسطے امام نے مدینے چ باعزت سواری تے بٹھا کے لے کے اتھا آ کے جڑی نامناسب جگہ ہے خان سالی اتھے امام نو رکھن پابندی نہ دتی کوئی امام نو ملن واسطے نہ آوے ایک دروگا مقرر کیتا ظالم دروگا جو تو شیعہ دے امام دے ظلم کر لیکن اس میرے امام دا کردار دکھا میرے امام دی سیرت دکھی میرے امام نو عبادت کریں دے دکھا امام نے کلمہ دے حق لگ گیا دے مولا میں دے پتی ہونے لگی تو سب فرزند رسول ہو مولا انہیں ظالم آکھے میں جوڑے تے ظلم کرنا کہ میں توڑے تے ظلم نہ کرے سو امام فرمایا تو میرے تے ظلم نہ کرے سے تیرے تے کرے سے اور میں مولا جتنا چاہ میں ظلم کر رہے مر سکتا توڑے تے ظلم نہیں کر سکتا ایک بات میں چھوڑی میں اندر بھی سنا دینا یاد رکھے 4 سال دسن ہے امام حسن عسکری علیہ السلام دا جڑے باب دینا چھوٹا بچہ سفر تے میں دو میں جی گل دی سمجھ آ رہی ساری نو چھوٹا بچہ سفر تے میں دو میں نہ حاجی صاحب تے سفر لمبا ہو جائے کہ بچہ ماں کو لو بھیرا کو لو پیو کو لو پوچھ دے سفر کٹا مکسی دوران سفر امام حسن عسکری علیہ السلام امام علی نقی علیہ السلام نے سوال کیتا بابا ساڈا سفر کٹا مکسی پتر دے پاسے لے کے فرمے دے نہ تیرا سفر مکنا ہے نہ میرا سفر مکنا تو بھی پردیس وچ مارا جاسا میں بھی پردیس وچ مارا جاسا تیری قبر وطن تو دور میری قبر وطن تو دور میں بسم اللہ کرنا جس نے ظالم دروگا امام کی عبادت کریں دے رچھا تو امام دے قدمہ دے حق لا کیا دے مولا میں توڑے تے ظلم نہ کرے سا مولا میں معافی چاہتا انہیں اس دروگے تے ظلم کیتا جو تو ساڑی گل کیوں نہیں بنی فتح بن خاقان ایک صحابی ہے امام دا اس میں امام آکھا جو تم اس حکومت وچ رہ کے سامرا دی غریب و مومنہ دی خدمت کیتا کر اور جس نے فتح بن خاقان لکھا نا یہ وزیر ہم متوکل عباسی اور امام کے منظر دے جس نے فتح بن خاقان امام دی حالت اٹھی کہ متوکل دے پاس لکھیا دے تو فرزند رسول کو رکھے خان سالی کے تو عبادت کریں گے درس دیں گے انہاں دی درس بار میں دے ترویج ہوندی ہے دین محمد والی محمد دی اپنا انداز دینا اس کا کہ تم یہ میں کر امام خان سالی کے چوکٹ
کہ ایک مکان بنا دے اس امام نو رکھ تے رکھ اپنی نظر پابندی لا دے، نہ کوئی اندروں باہر آ نہ کوئی باہروں اندر جائے، یعنی اس دلہاج میں امام واسطے کوئی مناسب جگہ دے انتظام ہے۔ میں نے نالا ہی نہیں امام دے فتح بن خاکر اس کم کیڑا کیتا مکان بنایا شام رات دی اندر۔ آج جتھے امام علی نقی علیہ السلام دا روز ہے، جڑے ظاہرین بیٹی تصدیق فرمیشن، جتھے امام علی نقی علیہ السلام دا روز ہے نا، ایک قبرستان نہیں، امام دا گھر نہیں۔ یہ جڑا متوکل بنوایا ہا امام واسطے اپنے نظر بندی چ رکھنے واسطے، یہ مکان بنا دیتا گیا۔ شہید نہ بھی بندے دی ڈیوٹی لا دیتی، کوئی اندروں باہر نہ آگئی، کوئی باہروں اندر نہ جائے۔ لیکن جڑا علوم محمد والی محمد دا سلسلہ ہا وہ تے نہیں نہ رک سکتا۔ امام علم امامت دے نال لوگوں نو احکام دین دسے، احکامات شریعت دسے، مولا حدیث دسی، قرآن دسیا۔ بس مقدگل مقامہ اس علاقے علیوں میں کو مولا دے پاک ممبر دی قسم میں پہلا دکھ میرے امام دا میری سادتا جو 6 سال دے سالے چ امام یتیم ہو۔ دوجا دکھ جو لوگوں اوہ وطن چھوڑایا جی میں لوگوں حسین بادشاہ کو وطن چھوڑایا۔ اس بندے دی نگاہ میں دیا لباسے میں کو مولا دے پاک ممبر دی قسم میں تریجا دکھ میرے امام دا جیڑا سب تو بڑا دکھ ہے، سامرہ دے وچ موجود ہون دے باوجود کسے امام نو کربلا جان نہیں دیتا۔ اسی تسی تے سکتے ودیاں نا دندہ دعاواں پہ کر دیا جو اللہ کوئی ایسا سبب بنا سا کربلا جائی۔ بھائی کمر عباسی جڑی چیز میں شروع کی تھی ہر کوئی نہیں پڑھتا، تھوڑی زندگی ہوگی سنی، اور اگر کسی نے کسی کو سنی ہوگی تو 10 دے میں یہ تھوڑی دعا دو سمجھ۔ امام نو لوگا کربلا جان نہیں دیتا سامرہ دی اندر ہون دے باوجود۔ مومنین امام دے سامنے آمینہ تیا کھینا مولا توڑی داد حسین نے سلام کر رہی ہیں تے پتر مرا آئی ہیں۔ اگر علامہ رفاقہ سے بھی پڑھتی آنی گل کوئی امام نو آگیا کھینا مولا توڑی داد حسین نے سلام کر رہی ہیں تے حق کچا ہے۔ اکثر مومنین امام دے سامنے آکی آدیان مولا سارے حق اس دعا کرو اسا کربلا جانا چاہ دیا۔ امام اٹھی میں نا تے مومنہ دے چہرہ دے بوسہ دے کے امام رو کے فرماوے نا لوگ من تے کربلا جان نہیں دیں دے، کربلا جا کے میرے غریب دادے نو میرا سلام دے دینا۔ آج دینا مولا توڑے پتر پیادا ہم من تے کوئی ہمیں نہیں دینا زیری طور تے، لیکن میرا سلام دادا قبول کرو۔ پہلا دکھ 6 سال دے سالے کی یتیم ہو یا دوجہ دکھ لوگوں میں بطن چھوڑایا جی میں لوگوں حسین بادشاہ کو لوگ بطن چھوڑایا۔ تریجا دکھ لوگوں کربلا جان نہیں دیتا۔ چوتھا دکھ اللہ دی کائنات جو ان کو یہ ایسا بندہ بھی کھاؤ نا جیڑا پتر نو سامنے کھلار کے او دے پیو دی قبر ڈھا چھوڑے۔ لیا قرآن کے رکھ میرے شرطے امام علی نقی علیہ السلام میں تھی رہی دے حسین دی قبر تے حال چل دے رہے۔ متوقع لباسی شہدائے کربلا دیا قبر تے حال چلوا دیتا، فرات دمن توڑ کے رخ شہدائے کربلا دیا قبر تے پاس۔ امام علی نقی علیہ السلام مجھے سے نکل دا پتہ لگا نا جو شہدائے کربلا دیا قبر تے حال چل گئے۔ آج اسے بڑا بڑا جملہ پڑھنا چاہتا کہ مصحف شام میں عطا کیتے کوئی نام ہوگی کہ میں کیا کر سکتا، میرا جوتی ہے میری اس بات کو پہنچاونا مٹی دبے کے رومن ڈالیو۔ امام علی نقی علیہ السلام کو پتہ لگا جو شہدائے کربلا دیا قبر تے حل چلا دیتے گئے، فرات کا بن توڑ کے روح حسین کی قبر کے پاس موڑ دیتا ہے۔ امام علی نقی علیہ السلام دیوار نال ٹکر ماریا، امام 4 دن روندے رہے، 4 دن مسلسل امام روندے رہے۔ چوتھے دن امام دی آنکھ لگی، خواب وچ امام حسین علیہ السلام دی زیارت ہوئی۔ امام پتر دی داڑھی تے بوسہ دے کے فرمایا علی نقی تے دکھا نہیں تے صرف سنا